اما کہنے لگی وے نبی وے خایا ہے قدم پھڑ کے عرض کیتی اما لگدا روندی ہیں مر جانا ہے اما کہنے لگی وے کیوں رونا ہے عرض کیتی اما جی نبی کریم گھر نہیں ملے اما کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کیتی اما اڈیکیا نہیں کدھر ماں دا بے ادب نہ ہو جاواں اما نے قدماں تو پھڑ کے سینے لا لیا اما کہنے لگی رونا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے تے او ویس ماں دی خدمت ہی کری جاؤ تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے نبی کریم جب ہجرت کرنا اندر بیٹھا سنا تے ایک نوجوان عالم میرے کول بیٹھے سن تے کہنے لگے قاسی صاحب تواڈیاں تقریراں روز سن کے سونا تے اے جڑا واقعہ تسی خواجہ ویسے کرنی والا سناندے ہو نا اے تے میں روز ہی سن کے سونا تے اے ضرور سنایو میں سنائی نہ دیواں اس ماں دی بارگاہ چ بھی اپنی عقیدت تے سلام پیش کر کے آئیے نبی کریم جب ہجرت کر کے مدینے آئے تے مشرق وال چہرہ کر کے ایسرا کر کے نا سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے اگلے دن پھر اثر پڑھ کے اتھے چلے گئے پھر اس طرح کیتا اگلے دن پھر اثر دی نماز پڑھ کے اتھے گئے تیسرے دن نار آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والے آ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ وسدا ہے فرمایا ایتھے آ کے کھلوما تے مینوں رحمان دی خوشبو آندی ہے یہ سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کراں تے میرے آقا نے فرمایا ایتھے آ کے کھلوما مینوں عاشق والوں ٹھنڈیاں ہواواں آندیاں نے میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے اے مدینے تو مشرق والے تے نبی پاک ادھر ہی منہ کر کے فرماندے سن ادھر مینوں عاشق والوں ٹھنڈیاں ہواواں تے اقبال فرماندے نے میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے کون ہے والی نے فرمایا صحابہ میں نو رب دی خوشبو رحمان دی خوشبو نفس الرحمان اور ذخیرہ احادیث ایک کوئی انسان ہے جدے بارے میرے نبی نے نفس الرحمان دا لفظ بولے فرمایا میں تھے آ کے کھولواں تے میں نو ٹھنڈیاں ہواواں آندیاں صحابہ نو خیال آیا کملی والیا تیرے پیچھے پتر تے اساں قربان کیتے کملی والیا مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اولادہ اساں واریاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو عرض کیتی یا رسول اللہ کون ہے او کون ہے سونیا کون ہے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے اودے دن رودے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ نکے نکے انہوں بچے پتھر مار دینے عرض کیتی ہور نشانی کی ہے فرمایا جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسد نے وہ روندہ آئے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا ادھر جسم دے برستی بیماری آ گئی انہیں عرض کیتی یا اللہ شفا دے دے فرمایا سارے جسم دے شفا آئے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا دنیا دیاں گلیاں چنو جاندہ ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جے فرشتے گلائیں ہو دیاں کر دینے عرض کی تھی کملی والی ایڈا یاشق مدینے کیوں نہیں ہوتا فرمایا دی ماں بڑے دی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والی او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے میں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے مدینے خبر ہو جاندی ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نے اونٹ چار کے آنے ماں دا نام سی بیدار بی بی ماں اکھاں تو نبی نہیں سی نظر نہیں سی آدھا تے ماں دے آکے قدم دبانے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگنے تے روز عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینے نبی ویخا ہوں ماں نے روز کہنا نہ جاویں تو میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی میں نو کون سمجھے گا
نہ جا ایسا ماں دا فرما بردار ہے کہ چپ کر جاندے سرائے عالمگیر والے ہو آج ماں دا ادب آج دے پتر نے بازار شاپنگ کرن جانا ہوئے تے امی نو دس کے نہیں جاندہ ابو نو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے کہ پوچھ دا ماں کھولو ادب دی انتہا نہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو اتھے ایک باری ویکھ لیا تے صحابی دے مقام تے پہنچ جانا ہے پر پوچھ دا ماں کھولو اماں اجازت ہوئے تے نبی ویکھا تے ماں روز کہن دیا نہیں جانا چپ کر جانا آئی و بالوالدین احسانا آئی ماں دا دو آئی ماں دا احترام میں اس دن بھی گل سنائی اجازت ہوئے سنا دے میں 25 سالوں کے خطابت کر دیا میں 1999 پہلی تقریر کی تھی 25 سالوں کے میں نے خطابت ہند سندھ دنیا پوری پھر کے ویکھ لی امریکہ یورپ یوکے جاپان ایشیا عرب ساری دنیا پھر لی میں روزانہ جدو صبح گھر آنا تے رات کدے 4 بجے ہوندے نے کدے 3 بجے ہوندے نے کدے 2 بجے ہوندے نے کدے صبح 7-8 بجے ہوندے نے سفر دی نوعیت ہوندی ہے مفتی صاحب میں ایک دن تقریر کر کے سردیاں دی رات سی تے بڑی دھند بڑی شدید سی میں اپنے گھر جا رہا تے رستے چ نا میرے ہمسائے ایک میرا کلاس فیلو خدا نام منظور وہ منظور دی جڑی والدہ وڈیری جی مائی میرے محلے دی تھی وہ باہر گلی چ نا دروازے چ بیٹھی سردی بڑی سی شدید دھند سی میں رک گیا تھے میں کہا اماں جی رات گلی چ بیٹھے ہو دروازے چ بیٹھے ہو سردی بڑی ہے کوئی ایمرجنسی ہے گھر چ مینوں دسو میرا ڈرائیور میری گڈی میں حاضر ہاں تو میری سادی جی نا محلے دی مائی مینوں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا پتہ کیتا تے پتہ لگ گیا کہ منظور اج فیکٹری اوور ٹائم لگا رہا ہے انہوں دسنا یاد نہیں رہا پر سارے گرم بسترے تو ستے نے تے ماں بوئے چ بیٹھی اس ماں نو بستر سے سکون نہیں آ رہا کیونکہ وہ منظور نہیں آیا جڑی ماں نو چھڑکا مار لیں دیو تینوں پتہ ہی نہیں تیرے واسطے تیری ماں نے کنیاں کو راتاں جا کے گزار دیتی ہیں اے محفل سنن آئے اے گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تے ویکھو ماں جاگ دی ہوگی جڑی ماں نو چھڑکا مارنا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو قربانیاں دے دی میرے سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے عالم گزرے انہاں دا نام سے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات جو فرماندے سن جدو تقریرہ کرن جانا تے جلسہ تے لوگ میرا نام اشتہاراں تے لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ لوگ انہیں القابات لکھ تے درمیان اشتہار ایڈا نام لکھ دینے پر کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی فرماتے نے اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر گھر چ ماں ان پڑھ بھی ہے پنڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آوندا کہندی ہے جوس با آ گئے فرماتے سند دی رات ویلے خبریں کڑے پیار نہ جوس با کہندی کلیجے ہی ٹھنڈ پا دیندی تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب راجہ صاحب کہنے والے زمانے چا لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو گا کہ ماں بلان دی گئے کہ ماں ٹر گئی تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جو میں امی بلان دی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر انہا ورگا کوئی ہوئے تے کرے نا میری ملت دے نوجوانوں حضرت خواجہ ویسے کرنی رو دا کہ ماں دے قدم دبان دے ایک در روندے آئے تے آ کے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کیتیا جب مدینے نہ گیا تے کلیجہ پھٹ جانا آج عشق دا پامپڑ بڑا تیز ہے تے ماں دے قدم چپ چوم کے تے عرض کیتی اماں اجازت دے دے آج میں نبی ویکھاں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دے عمر ہر ویلے گلہ سن دے عثمان تے علی ہر ویلے یار دے کھول ہی بیٹھے رہندے نے اجازت دے دے ایک باری رب دا ماہی ویکھاں آکے تینوں بھی دساں گا جنہیں سارا جگ بنایا انہیں اپنا یار کنہ کو سونا بنایا ہے اممہ کلو روندہ ویکھیا نہ گیا اور پتر تے نا پرمان بھی یون تے ماما تو روندے نہیں ویکھے جاندے اتا ہے ہی فرما بردار سی اممہ نے قدمہ تو پھڑ کے سینے لائے تھے امی کہنے لگی رونا تو جہاں نبی ویکھیا تو نبی ویکھیا اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی در ٹھہر جا میں سنے ہیں 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 یوندے لگ دینے 8 پیران دا ویلا دینی نبی مل پہ تے ویکھا میں نہ ملے تے اڈیکی نہ
وہ پاؤندے پیری آ جائیں دھیان رکھی پیچھے ماں پیو ڈکاں کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے اماں عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم حجرے چ باہر نکل گئے تے دروازے چ جا کے نبی کریم مڑ کے بے کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے ہوں تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تھے انہوں جاننا دینی میں انہوں ویکھن آ رہے میں بھی انہوں ویکھن آ رہے ہم عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لگے نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی رو دیا مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیران چ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے روندے مدینے والے آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والے آ تیرا اویس پہ آندا آئی ارداں کر دے نے یا اللہ انہی زندگی دے آئے دے ایک باری تیرے یار دا مدینہ ویکھے آواں جڑے ویلے مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چم دے نے نکے نکے بچیاں نو سینے لگا کے روندے فرماتے نے بڑے نصیباں والے ہو اوتھے سا لیندے ہو جتھے رب دا ماہی پیا سا لیندا ہے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما یا شدی آباد کون ہے عرض کیتی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما یا شا فرما دیا کتھوں آیا ہے عرض کیتی اما جی امن چو اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجا جے مدید کرنے آیا اب آیا چا فرما دیا انہوں والے آؤ یہ کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری زندگی اٹھی کہاں کردہ رہے آؤ جاواں گا مہی ویخے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما آیا چا فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اٹھی کل نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اٹھی کہاں کیوں ہیں اینا بیلا ہی کوئی نہیں پیچھے ماں بھی اٹھی کہاں کر دی ہے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتے میرا مہی وسدا ہے اما یاشا فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا والا آیا او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا ہے او دی حالت وے کے فرما دیا میں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ وس دئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں مگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑ آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا اپنے عاشقاں سے میری بھی گنتی کرے آیا فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگئے نبی کریم جو حجرے چبے کے فرما لگے عائشہ کون آیا سی عرض کیتی سونیا تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرما کیویں دسی عرض کیتی والا چ دھوڑ پیران چ چھلے اونٹ دی کھل دا پھٹے والی باس کوئی درویش سی سونیا لگدا کدھر دوروں ہی آیا سی نبی کریم نے رو کے فرمایا واہ ہن والیا آپ ٹر گئے تے خوشبو محمد دے بیڑے چھڑ گئے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چ نکل گئے اج شام نہ پئی 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے واپس بھی آگئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آگے دکھ نل بولے نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں ہیں قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدہ رون دیاں مر جانا ہے اماں کہنے لگی بے کیوں رونا ہے عرض کی تھی اماں جی نبی کریم گھر نہیں ملے اماں کہنے لگی بے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈی کیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاواں اماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دی ہیں دے او بیس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے چاہوے ہو بیس میں کرا رب تے جگ جی دیاں گلاں کر دئی اور نبی تیریاں گلاں کریا کرے گا کوئی کول رہ کے جادو کرے آکھے تے کوئی یاد دوروں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ گا اور عشق ہوئے نا تے ہوئے دور گل کیا ہی دیواں ابو جال تے ابو لہب نبی دے گوانڈی سن پر عشق نہیں نا تے نہیں پہچانے یوسف دے پراوانوں عشق نہیں سی نا تے
تے کنک لے کے سامنے بہ کے آگے تے پتہ ہی نہ لگا یوسف تے اوتھے یعقوب نو عشق سی نا تے قمیص اجے مصر چ ٹری تے او اوتھے بہ کے کنان پہ کہندے نے انی لاجد ریح یوسف، مینوں یوسف دی خوشبو پئی ہوندی ہے۔ پتہ لگ گیا عشق نہ ہوے تے کول بہ کے بھی نہیں پہچانیا جاندا، عشق ہوے تے دوروں ہی خوشبوواں آ جاندیاں نے۔ ابو جہل تے ابو لہب عشق نہیں سی نا تے گوانڈی سن پر پتہ ہی نہ لگیا تے اویس دور پیا وسدا تے نبی کریم فرما رہے نے مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں آندیاں، کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آ دوروں درجے لے جاندا، ادھر رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا۔ آؤ لوگ سن جنہاں نے ماما دی خدمتاں کیتیاں تے رہندی دنیا تک انہاں دے نام پکارے جاون گے۔ جے تسی بھی چاہندے ہو کہ اللہ تانوں دنیا تے آخرت دی ساریاں بھلائیاں عطا فرمائے، صبح اٹھ کے ماں دے قدماں دا بوسہ لیا کرو، سویرے اٹھ کے اپنے ابو دے ہاتھ چومیا کرو، ماں دے قدماں تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے۔ اے پاک پتن شریف بابا فرید دے او بہشتی دروازہ کھلیا محرم وچ تے لوگ دروازے چوں گزرن لئی دھکے کھادے تے کئیاں بیلیاں آکھیا اے جنت آسمان تے وے تے دروازہ بہشتی اے پاک پتن کی کرن آ گئے، ایڈی دور جنت ہے دروازہ پاک پتن وچ کیویں آ گیا؟ مینوں سچی دس تینوں ایک دروازہ نہیں کھلون دیندا۔ کملی والے فرمایا تیرا پیو جنتی تے بہشتی دروازہ، میں تے گھر گھر بہشتی بوا بنا چلیا ہاں۔ فرمایا با بہشتی دروازہ ہی دروازہ بہشتی، میرے نبی نے گھر گھر بہشتی دروازہ بنا دیتا۔ سویرے اٹھ کے ماما دے قدم چوم دیو کیونکہ تواڈی جنت ماں دے قدماں تھلے وے، پر میری تواڈی جنت ماں دے قدماں تھلے وے، ساڈی امی دی جنت ساڈے ابو دے کول ہے۔ اپنی جنت دا بھی ادب کرو تے اپنی جنت دی جنت دا بھی ادب کرو۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے۔ علی حمزہ